بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی، کی حال چال اے سب دا؟ خیریت نال او؟ ٹھیک ٹھاک او؟ امید اے تسیں سب خیریت نال ہووگے، ٹھیک ٹھاک ہووگے، خوش ہووگے۔ میں محمد انصر تے تسیں دیکھ رہے او پینڈو ولاگ۔ تے شروع کردے آں آپاں اج دی ویڈیو۔ جنہاں جنہاں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر دیو تے ویڈیو نوں لائک تے شیئر لازمی کریا کرو۔ نالے اپنے کمنٹ کر کے دسدے رہیا کرو کہ تہانوں ویڈیو کداں لگی۔ تے ہن آپاں چلدے آں، ویڈیو شروع کردے آں۔ اٹھ کے ناشتہ نوشتہ کردے آں تے فیر جا کے کراواں گے تہانوں اج دے نظارے۔ تے فی الحال تاں میں ہلے پیا ہویا، ہن اٹھ پیا۔ چلو جی، ملدے آں فیر آپاں تھوڑی دیر بعد۔ جی، آپاں آ گئے ہوئے آں کھیتاں چ تے تقریباً تقریباً اپنا ادھا کو کم ختم ہو گیا۔ تے دھپ تے چڑھ آئی اے، لیکن ایہہ آ کہ ہوا سوہنی چلن لگ گئی آ۔ دیکھو تسیں میرے پچھے پودے، میں تہانوں دکھانا ایتھے، نالے تھوڑے جیہے تہانوں ایتھے نظارے کروانے آں پودیاں پودیاں دے، تے نالے تہانوں دکھانا ہوا چلدی، سکون آ، سکون ماحول آ۔ آہ دیکھو ماشاءاللہ، اللہ دا شکر آ کہ اج نا ہوا چلدی پئی آ ٹھنڈی ٹھنڈی۔ آہ ٹاہلیاں دیکھو کداں پتے اڈدے پئے ہوا دے نال۔ تے چلو ہن چل کے ایتھے دو چار چیزاں آپاں دیکھدے آں۔ آہ لگا جی ایتھے چھوٹا جیہا سوہنا جیہا ننھا منا جیہا کیلے دا پودا۔ آہ دیکھو، ایہدے نال اک سیگا، اوہ سک گیا تے آہ ماشاءاللہ سوہنا ہو گیا۔ آہ ایہدے وچ پائی ہوئی آ کھاد تاکہ ایہنوں طاقت ملے تے ہور وڈا ہویا۔ تازہ تازہ ماشاءاللہ پتا نکلیا ایہدا۔ دیکھو، ایہہ دیکھو جی، ایہہ چھوٹا جیہا پودا وا کیلے دا۔ تے اک ہور ایتھے ہیگا، اوہ وی میں ہن تہانوں چل کے دکھانا۔ ایہہ ہن آپاں نظارہ کردے آں جی فالسے دے بوٹے دا۔ ایہہ دیکھو ماشاءاللہ چھوٹے چھوٹے فالسے لگے ہوئے آ، لیکن ہے کچے آ۔ تے اک دفعہ میں تہانوں پچھے ہو کے پورا بوٹا دکھاواں۔ آہ دیکھو، ایڈا کو پودا ہوندا ایہہ۔ تھوڑا جیہا اس توں زیادہ وڈا وی ہو جاندا، لیکن بوہتا وڈا نہیں ہوندا، تقریباً ایڈا ایڈا کو رہندا۔ تے ایہہ شکل چ لگدے آ فالسے۔ آہ دیکھو، آہ ماشاءاللہ کچا فالسا لگیا ہویا وا۔ کوشش کردے آں کہ اگر کوئی ایتھے پکیا ہویا وی سانوں ملے۔ ایہہ فی الحال پکدا پیا وا، دیکھو لال ہونا شروع ہو گیا۔ تے جداں جداں ایہہ پکدا رہے گا، لال لال توں فیر کالا وی ہوندا رہ جائے گا۔ ایہہ دیکھو ماشاءاللہ چنگا پھل لگیا ہویا۔ ایہہ دیکھو کچھ کچھ ایتھے پکے ہوئے لگے آ، ایہہ آپاں توڑدے آں، نالے اج کھانے آں۔ تے اگر کسے دا موڈ ہیگا تازہ تے فریش فالسا کھانے دا، آ جاؤ۔ ایہہ وی گرمیاں دی اک سوہنی سوغات ہوندی آ۔ لگے ہوئے آ ایتھے کافی سارے۔ ایہہ دیکھو، ایہہ تازے تازے آپاں توڑ لئے آ۔ کافی سارے تقریباً ایتھے ماشاءاللہ لگے ہوئے آ۔ تے ایہہ دیکھو، جداں جداں پکدے رہندے نا، ایہناں دا رنگ چینج ہوندا رہندا۔ ایہہ دیکھو، تے ہن تہانوں ایہدا پتا وی دکھا داں۔ ایہہ دیکھو، جداں دا تقریباً تقریباً شہتوت دا پتا ہوندا نا، اوہدے نال رلدا ملدا ای آ ایہہ وی پتا۔ شہتوت دے پتے دی تھوڑی جیہی شکل ہور ہوندی آ، ایہدی شکل تھوڑی جیہی ہور اے۔ ماشاءاللہ بھر بھر کے پھل لگیا ہویا۔ ایہہ صحیح پکیا ہویا ملیا۔ ایہہ دیکھو، جداں جداں پکدا رہندا، اوداں اوداں ایہدا رنگ چینج ہوندا رہندا۔ ماشاءاللہ صحیح پکیا ہویا۔ ایہہ لو جی، اینے سارے جمع ہو گئے آ۔ اپنے کھانے نوں اینے کو بہت آ۔ تے مقصد تاں ایہہ سی صرف تہانوں فالسے دے بوٹے دا نا نظارہ کروانا۔ ایہہ دیکھو ماشاءاللہ پھل لگیا ہویا۔ امید اے کہ تہانوں دیکھ کے چنگا لگا ہووے گا۔ ہو سکدا کچھ تاں دیکھن والیاں نے پہلے وی دیکھیا ہووے تے جنہاں نے نہیں دیکھیا، اوہ وی اج نظارہ کر لین کہ فالسے دا پودا کداں دا ہوندا۔ چلو جی، ہن آپاں چلدے آں اگے تے تے کوشش کراں گے کہ ہور وی کجھ چیزاں دے نظارے تہانوں کروائیے۔ فی الحال ایہہ سیگا فالسے دا پودا تے ایہدا پھل وی تہانوں دکھا دیواں۔ آہ ایداں دے لگدے آ ایہدے تے پھل۔ ایہہ دیکھو، ایہہ لگیا ہویا ایہدے تے پھل جیہڑا۔ اتے مکھی وی آ گئی اے۔ ایہہ ہے جی فالسے دا پھل۔ چلو ہن آپاں چلیے اگے۔ ایہہ ہیگا جی، ہن کوئی ہور نظارے فیر انشاءاللہ کوشش کر کے تہانوں دکھانے آں۔ فی الحال اینا ای۔ ہن جیہڑے توڑ کے لیاندے آ، ایہناں نوں آپاں کھا کے چیک کردے آں کہ مٹھے آ یا کھٹے آ۔ ٹرائی کردے آں جی، فیر تہانوں دسدے آں کہ کداں دے آ جی۔ ہن آپاں جیہڑا فالسا توڑ کے لیائے آں، اوہ چیک کردے آں کہ کداں دا اوہدا ذائقہ، تے اوہنوں کھا کے دیکھدے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ ٹھیک اے ذائقہ، نہ زیادہ کھٹا اے تے نہ زیادہ مٹھا اے۔ جیہڑے ایہدے وچ پکے ہوئے آ، اوہ مٹھے آ، تے جیہڑے تھوڑے جیہے ہلے ہرے آ، اوہ تھوڑے تھوڑے ہلکے ہلکے، بالکل ہلکے کھٹے آ، زیادہ کھٹے نئیں آ۔ چلو جی، اگر تہاڈا وی موڈ ہیگا تے آ جاؤ، تہانوں تازے تازے فریش فالسے کھوانے۔ تے ہن باقی دا جیہڑا کم رہ گیا، اوہ پورا کر لئیے تے فیر انشاءاللہ آپاں گل بات کراں گے۔ ملدے آں تھوڑی دیر تک، پہلے کم کم جیہڑے آ اوہ ختم کر لئیے۔ آہ ہوا دے نال میرے بال دیکھو کداں سارے الٹ پلٹ ہو گئے۔ ملدے آں جی ہن فیر تھوڑی دیر ٹھہر کے۔ ہاں جی، ہن آپاں آ گئے آں آہ چری دے پٹھے وڈھنے، جیہنوں صحیح ایہدا نام ہیگا جوار تے ایہنوں آپاں کہندے آں چری۔ تے اج آپاں لے کے جانے آ ایہہ، تے اوہ دوسری سائیڈ توں وڈھدے آں جا کے۔ دھپ کافی ہو گئی آ تے اس توں پہلاں کہ گرمی لگنی شروع ہووے، جلدی جلدی وڈھیے پٹھے تے فیر چلدے آں گھر۔ باقی گلاں باتاں کراں گے آپاں بعد چوں۔ آہ والیاں پھلیاں سی جیہڑیاں کل تہانوں دکھائیاں سی تے تازیاں تازیاں لگیاں تے اج اسیں سبزی والے کول لے کے آئے آں۔ ہن فیر تہانوں پچھدے آں کہ ایہناں دا نام دسو، کیہڑا نام ایہناں دا؟ تے ہن تسیں دسنا کہ ایہنوں کی کہندے آ، ایہناں پھلیاں نوں۔ چلو جی، ہن تقریباً صبح والے کم سارے ختم ہو گئے۔ دھپ کافی چڑھی سی، تقریباً 10 توں اپر the time ہو گیا۔ مجھاں نوں پانی وی پیایا گیا تے صرف آہ رہ گیا ٹب، ایتھوں چک کے لے جائیے۔ آہ پیا۔ صبح تے تقریباً ہوا چلدی پئی سی، ہن وی ہے ہلکی پھلکی تے لیکن ہن گرمی لگن لگ گئی کیونکہ دھپ تیز ہون لگ گئی۔ تے ہن چلدے آں، نہاندے دھوندے آں، فریش ہوندے آں تے کردے آں آرام۔ تے باقی لائٹ وی تقریباً جان والی اے، جنی دیر لائٹ ہیگی اونی دیر آرام کردے آں۔ باقی دیاں گلاں باتاں فیر انشاءاللہ آپاں شام نوں کراں گے۔ ہن فی الحال ہو گیا نہان دھون the time. نہا دھو کے، فریش ہو کے تے کھانا شانا کھا کے آپاں سو گئے سی۔ ہن چلی گئی اے بجلی تے اوہدی وجہ توں فیر اٹھ گئے آں۔ گرمی ہو گئی اے کافی، لیکن ہوا چلن لگ گئی اے، کوئی تھوڑی بہتی نا لگی جاندی اے۔ تے فی الحال ویٹ کردے آں، بجلی آندی اے تے کجھ تھوڑا جیہا ہور آرام کردے آں، گھنٹہ ڈیڑھ ہور سوندے آں۔ سر درد کرن لگ گیا گرمی دی وجہ توں، کجھ اچانک جاگنے دی وجہ توں۔ تے ہن کردے آں ویٹ، فیر آندی اے بجلی تے ریسٹ کراں گے۔ باقی گلاں باتاں انشاءاللہ آپاں کراں گے شام نوں۔ ملدے آں فیر تھوڑی دیر تک۔ کم کم کردے آں، اج کافی دیر ہو گئی تے ہن تقریباً آپاں ویہلے ہو گئے آں تے اج دی ویڈیو کردے آں ایتھے ختم۔ انشاءاللہ آپاں ملاں گے اگلی ویڈیو چ۔ اودوں تک تسیں اپنا بہتا بہتا خیال رکھیو، ہسدے وسدے رہیو تے پینڈو ولاگ دیکھدے رہیو تے نالے سانوں اپنیاں دعاواں چ یاد کردے رہیو تے آپاں تہاڈے واسطے چنگی توں چنگی ویڈیو لے کے حاضر ہوندے رہواں گے۔ تے ہن لینے آں اجازت، انشاءاللہ اگلی چنگی توں چنگی ویڈیو لے کے حاضر ہوندے رہواں گے۔ اودوں تک تسیں اپنا بہتا بہتا خیال رکھیو، کمنٹ کردے رہیو، پینڈو ولاگ دیکھدے رہیو۔ تے جیہڑے جیہڑے روز دیکھدے آ تے کمنٹ کردے آ، اوہناں دا دل توں شکریہ، بہت بہت شکریہ۔ تے ہن لینے آں اجازت، انشاءاللہ اگلی ویڈیو ضرور ملاں گے۔ اودوں تک رب راکھا، اللہ حافظ۔